تے امی جان جیہڑا نا توں تھوڑا اچا بولی کر، کیونکہ جیہڑا نا کل جیہڑا نا کافی سارے کمنٹ آن گے بھیناں بھراواں دے۔ اک تاں جیہڑا نا خالہ جان کردی ہیگی کمنٹ، اوہ تاں ہر روز ہی امی جان جیہڑا نا آپاں دی ویڈیو تے کمنٹ جیہڑا نا کردی ہیگی۔ شکریہ، انہاں دی مہربانی ہے جیہڑا یادگیری دے وچ رکھ لیندے نے۔ بالکل، اوہ تے کمنٹ پڑھنا تاں مینوں نہیں آوندا، میں تاں فون تے وی گل کرنی ہے، جیہڑی ہوندی ہے نا فون تے کوئی گل کرے تے میں انہاں نوں جواب دے سکنی ہاں۔ تے امی جان انہاں نے ایہہ آکھیا بھائی جیہڑا نا تیری جیہڑا نا آواز اچی نہیں ہوندی ہیگی، اک جیہڑا نا تسی یا تاں مائک جیہڑا نا اوہ لا لو، مائک جوگے آپاں کول پیسے نہیں ہن گے۔ ہاں جی، نال جیہڑا نا بندے ہن گے تے فیر جیہڑا نا آپاں مائک ہی جیہڑا نا لا لیساں اک۔ ہاں جی۔ شکریہ انہاں دا، تھوڑا اتنی گل تاں آکھ دیندے نے، میرے پتر ہن، دھیاں ہن، بہناں ہن۔ ہاں جی۔ اور تاں میں جیہڑا نا شہر جا رہیا ساں تے لیکن جیہڑا نا بھائی صدی نے کہیا جیہڑا نا اوتھے ہی تساں مکی جیہڑا نا ویچنی ہیگی، ایتھے جیہڑا نا مینوں وی ویچ دیو۔ ہن بھائی صدی کول پچھدے ہاں کہ کنا ریٹ جیہڑا نا لاندا ہیگا۔ پہلی وار جیہڑا نا امی جان پٹھے جیہڑا نا وڈھن گئی تے اور جیہڑا نا اپنے ہتھ جیہڑا نا چوٹ لوا تے آ گئی۔ لگ گئی آ، جیہڑا اتلا سارا نہوں وی ہے نا، سارا نہوں اڈ گیا۔ داتری the change نال داتری نوں دندے لگے ہوئے آ۔ ہاں جی۔ تے اوہدے نال کر کے ہیٹھ پکا روڑا آ گیا تے اوہنے نے داتری ماری ہے تے روڑے دی داتری اڈی ہے تے میرے نہوں تے آ تے لگی۔ اور تاں چاہ جیہڑا نا اساں پی لئی ہیگی، تے ہن جیہڑا نا امی جان تے میں شہر جا رہے ہاں گے، کیونکہ امی جان نوں جیہڑا نا انگل تے کافی ساری چوٹ لگ گئی۔ باقی جیہڑا نا اتھوں کوئی پٹی وغیرہ جیہڑا نا کرا تے آندے ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھین بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بھین بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویکھدے ہو، باقی جیہڑا نا دوسرے بھین بھائی نوں شیئر کردے ہو۔ اسے طرح ساڈے چینل نوں سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا نا ضرور کامیاب ہو جاواں گے۔ تے اور تاں امی جان جیہڑا نا صبح دا ناشتہ جیہڑا نا تیار کردی پئی ہیگی۔ اک روٹی امی جان نے تیار کر ہی لئی میں۔ اک روٹی پکا کے رکھ لئی۔ ہاں جی۔ دوئی روٹی آپ پکاندی پئی، ہنے میں پکا لینی جلدی جلدی تے میں مڑ جیہڑیاں مرچاں۔ ہاں جی۔ مان لیندا آکھیا میں کہ توں کھنڈ نہ کھا لو، کہندا امی میں کھنڈ نہ نہیں کھاندا، میں مرچاں میں تڑکا کے۔ ہاں جی۔ اوہ تڑکا کے رکھ۔ سبزی کوئی نہیں آ گئی امی جان؟ سبزی پتر نہیں آئی تے میں آکھیا مرچاں تڑکا لینی۔ ہاں جی۔ تے ہنے تہانوں پتر ناشتہ کرا لینی آں کر کے، تسی مڑ آپدا کم دھندے نکل جیا تے میں مڑ جیہڑا پچھلا کم ہے نا، میں اوہ سارا کر نہیں سکدی نا کہ۔ تے روٹی میں ایندے وچ رکھ لینی آں، جیہڑی لاہی ٹھڈی نہ ہو جاوے تندوری دے وچ نا۔ ہاں جی۔ جو آٹ پاٹ والے پتر آپاں کول ڈبے نہیں ہن، آپاں کول تاں آئے رواج آٹ پاٹ والے ہن چلے ہوئے نے۔ ہاں جی۔ جیسے مڑ آپاں نوں اللہ سوہنے گنجائش دتی، اوہ وی لا لیساں۔ ہاں جی۔ روٹیاں ہنے پک جاندیاں تے سامان لئی میں کھوا لینی آں تے۔ محمد عثمان گاں واسطے پٹھے وڈھ تے آ گیا؟ ہالے کوئی نہیں وڈھے۔ اچھا، ہن جانا ہیگا۔ چلو ٹھیک ہے۔ ہاں جی، اج تھوڑا جیہا نا ولاگ اسی لیٹ سٹارٹ کردے پئے ہاں گے۔ تے امی جان، اج جیہڑا نا آپاں دا پیکج ہی ختم ہو گیا ای او۔ پتر، پیسے تاں میرے کول نہیں ہے، تے جیہڑی میں پڑی اجی آہی نا، ہاں جی۔ اوہدے دانے میں کل صاف کر کے رکھ دتے نے، اوہ پتر توں پیکج ہی لوا لے، تے جیہڑے بچ جاندے، ہاں جی۔ اوہ آپدی کوئی چیز لا لویں، جیہڑی ولاگ واسطے کوئی شے لے منگانی ہووی، جیہڑی بچ جاون یا کوئی سبزی، جیہڑی شے وی تیرے دل منے، اوہ آپدی، ہاں جی، بنا لویں۔ تے پیکج پتر لوا لویں، میرے کول پیسے ہن نہیں ہے، پیکج۔ ہاں جی۔ اوہ تقریباً امی جان 1000، 1200 دی وکنی ہیگی، تقریباً 20 کلو ہیگی مکی۔ او جانے پت جیہڑی وی ہے، میں تولی تاں ہے نا، جتنی اک بن گئی، اتنے اک دی چیز بنی، آواز لے لئی، تے پیکج تے مڑ آپاں پتر لازمی لوانا۔ ہاں جی، تے امی جان میں جیہڑا نا جتی لینی سی آپدی، جیہڑا نا ساری بالکل ہی ٹٹی پئی ہیگی۔ تے لوکی جیہڑا نا چاگھاں کردے نے بھئی ٹٹی ہوئی جیہڑا نا جتی پائی بندہ ہیگا۔ دل تے میرا بہت آہندا میں پتراں دھیاں نوں لا کے چیزاں دیواں، پر میرے کول نہیں ہے۔ شان علی ہے، عثمان کول نہیں، لوئی وی نہیں، جتی وی ہے، سائمہ شاہین ہوری ہے، انہاں کول نہیں، عبدالرحمان تے غنی کول نہیں ہے کپڑے۔ ہاں جی۔ تے تینوں وی پتر اللہ سوہنا مینوں دیسی تے تہانوں میں کپڑے لا کے تے دیساں تے تہانوں میں۔ ہاں جی، او شاہین تے سائمہ وی آہندیاں سانوں جیہڑا نا شالاں لا دیو۔ ہاں جی۔ پیسے ہوون تے جیہڑا نا انہاں نوں لا دئیے، باقی بند جیہڑا نا شوز جیہڑا نا او وی نہیں اینے گے۔ او وی جیہڑا نا لا دیساں، اللہ تعالیٰ نے جیہڑا نا پیسے دتے گے۔ ہاں جی، پت میرا دل تے بہت کریندا لا کے دیون کر، پر مڑ نہ ملے تے مڑ او جانے گزارا کجھ کر لیا، جیہڑی شے ہوئی اتنا، جتنا کو ہو جاوے اتنا بندہ گزارا کر لیندا۔ تے میں تے امی جان چلو اسے جتی نال ہی جیہڑا نا کڈھ لیساں کوئی، کیہڑا مہینہ اک نکل گیا، اینوں ٹانکے جیہڑے لوا لینا۔ پہلے جیہڑے نا ٹانکے لوائے ہن، او جیہڑے نا نکل گئے نے گے سارے۔ ہن فیر جیہڑے نا ٹانکے لوا لینا۔ چلو شاہین تے سائمہ واسطے جیہڑے نا امی جان انہاں جتیاں لا دیں۔ آہندا اتنا کو آہندا ماں پیو بھئی میں اتنا کو دھی پت نوں لا کے دیواں، جے ماں پیو تاں رجدا وی نہیں نا۔ ہاں جی۔ پر ہووے شاید تاں دل تاں کریندا میں چیزاں لا کے دیواں۔ اللہ سوہنا دیسی تے رب دی ذات تے بھروسہ ہے، رب دیسی تے تہانوں میں لا کے دیساں۔ سارے دن تہانوں میں راضی کریساں جیہڑے جیہڑے آہندے۔ ہاں جی۔ جتیاں دی او انشاءاللہ۔ اک تاں امی جان آپاں دا جیہڑا نا چینل کامیاب ہو جاندا تے ادوں جیہڑا نا کجھ پیسے جیہڑا نا ملن لگ جاندے۔ ہاں جی، اللہ کوئی گھر دا جیہڑا نا سرکٹ اچھا جیہڑا نا امی جان چل جاوے آ کے۔ مہربانی ہے انہاں دی، مہربانی۔ ہاں جی۔ آپاں تے۔ آپاں دا جیہڑا وقت کیتا ہویا، اوہ وی پورا کرے۔ ہاں جی۔ کامیابی ہو جاسی، انہاں دے آکھن نال ہو جانی ہے۔ باقی جے نا امی جان، آپاں کھیتاں چ جے نا کم کردے آں گے تے اوہدے سال دے وچ اک واری جے نا پیسے ملنے ہوندے نیں، کیویں ہن جے نا مکی والے ملے ہن تے اوہ جے نا سارے لگ گئے ہن گے۔ کنکاں پکیاں تے ہاں جی۔ جیہڑے تھوڑے بہتے بنے ادھر بنسن، تے اتاں نوں پتر پچھلے خرچے کافی ہن جیہڑے۔ ہاں جی۔ گھر بننے آ تاں مڑ کوئی سبزی جیہڑی آ دیہاڑی محنت۔ ہاں جی۔ جیہڑی وی کریے ساری محنت۔ ہاں جی۔ محنت ہی کرنے آں، کیہڑی باہی دی زمیندارے دی بن جاوے تے انہاں دی کیتی تے اوہ وی محنت بن گئی، تے جے آ دی کیتی ہے وی کم تے اوہ وی پتر محنت ہی بندی۔ ہاں جی، تے امی جان روٹی جے نا ٹھردی پئی نے، اوہنوں جے نا وچ اوہدے چھکو دے رکھ دیو۔ امی جان، ایندا ناں چھکو ہی ہیگا؟ ہاں جی، ایندا ناں چھکو۔ ایندے وچ پت گرم روٹیاں پئیاں رہندیاں تے۔ ہاں جی۔ وچ نا ولیٹ کے تے میں محمد عثمان نوں تے جے نا صبح صبح ہی بھکھ لگی کھلی آ گئی۔ امی جان، مرچاں اتوں جے نا تڑکا لان جی۔ رکھ لئیاں تے میں ہن اکا روٹی رہ گئی، ایہہ پکا کے نا۔ ہاں جی۔ تے میں مرچاں تڑکا لئیاں تے تہانوں پت روٹیاں دے لئیاں تے تسی کھا کے تے تسی آودا نا کاروبار جیہڑا۔ ہاں جی۔ تسی آودا کر لو۔ تے پت توں وی آودا ساجھرے ساجھرے وگ جا، میں کئی لئی جا تے جا تے پیکے لوا لے تے جیہڑی سی۔ اور تے امی جان ہن جے نا مرچاں تڑکاندی پئی ہیگی، روٹیاں جے نا ساریاں ہی امی جان نے پکا لئیاں ہن گیاں۔ اوہ میں آکھیا میں پچھے مرچاں تڑکائیساں، مڑ توا سڑ جاوے نا تے روٹی سڑ جاندی ہے۔ تے امی جان، اوہ روٹی نوں جے نا وچ چھکو دے رکھ دیو، کیونکہ اوہ جے نا ٹھر نہ جاوے۔ میں مرچاں لاواں، توا واسطے روٹی رکھ لئی ہے۔ تے میں آکھیا مرچاں لاہ کے رکھ لینی آں، مرچاں بجھ گئیاں۔ ہاں جی۔ عثمان علی نوں میں روٹی دینی آں، جو اس نے پٹھیاں نوں جاونا ہے تے۔ ہاں جی۔ تے پک گئیاں روٹیاں، مرچاں ہی بن گئیاں جی۔ ہاں جی۔ اک اک مرچ جے نا ساریاں دے حصے دی آئے گی۔ ہاں جی۔ ہاں جی۔ تے امی جان جے نا توں تھوڑا کو اچا بولی کر، کیونکہ جے نا کل جے نا کافی سارے کمنٹ آئن گے بھیناں بھراواں دے۔ اک تے جے نا خالہ جان کردی ہیگی کمنٹ، اوہ تاں ہر روز ہی امی جان جے نا آپاں دی ویڈیو تے کمنٹ جے نا کردی ہیگی۔ شکریہ، انہاں دی مہربانی ہے جیہڑا یادگیری دے وچ رکھ لیندے نے۔ بالکل۔ اوہ تے کمنٹ پڑھنا تاں مینوں نہیں آوندا، میں تاں فون تے وی گل کرنی ہے، جیہڑی ہوندی ہے نا فون تے کوئی گل کرے تے میں انہاں نوں جواب دے سکنی ہاں۔ تے امی جان انہاں نے ایہہ آکھیا بھائی جے نا تیری جے نا آواز اچی نہیں ہوندی ہیگی، اک جے نا تسی یا تاں مائیک جے نا اوہ لا لو، مائیک جوگے ہی آپاں کول پیسے نہیں ہن گے۔ ہاں جی، نال جے نا بندے ہن گے تے فیر جے نا آپاں مائیک ہی جے نا لا لیساں اک۔ ہاں جی۔ شکریہ انہاں دا، تھوڑا اتنی گل تاں آکھ دیندے نے، میرے پتر ہن، دھیاں ہن، بھیناں۔ ہاں جی، امی جان جے نا بندے دا حوصلہ ودھ جاندا آ گیا اس طرح۔ ہاں جی۔ بہت انہاں دی مہربانی ہے تے بہت بہت انہاں دا شکریہ ہے۔ تے جیہڑا ہے نا کمنٹ دی گل کرنا، مینوں پت کمنٹ دا نہیں آوندا مینوں نا۔ ہاں جی، امی جان کیونکہ جے نا پڑھی لکھی ہوئی نہیں ہیگی، اوہنوں مطلب کہ جے نا کمنٹ پڑھنے اور دوسرا مطلب کہ انہاں جواب وغیرہ جے نا دینا نہیں آوندا ہیگا۔ امی جان تے صرف جے نا فون تے رابطہ کر سکدی ہیگی، باقی امی جان وائس وغیرہ جے نا نہیں کرنی آوندی ہیگی۔ ہاں جی۔ اوہ تے مڑ نہیں کدی، چلو فون تے جیہڑی گل ہووے بندہ کر لوے تے اوہدے بری تے وگ جاوے تے اوہ ہو سکدی ہے، تے جیہڑی نا میں آپ فون وی نہیں کر سکدی۔ ہاں جی۔ اس طرح دا اے نا مڑ مینوں نہیں آوندا ہالی تے۔ ہاں جی۔ تے راستہ راستہ مینوں ول آ جانا، شان علی مینوں ول سکھیسی جیویں دا ہویا۔ ہاں جی۔ بالکل ہی آ جاسی۔ تے بالکل میں بہت راضی ہو گئی ہاں، جس ویلے مینوں پتر نے دسیا، شان علی جی امی دے تیرے کمنٹ آئے۔ ہاں جی۔ تے بہت میں راضی ہو گئی ہاں، کیونکہ بھیناں بھراواں دی میں یادگیری دے وچ ہاں تے پتراں دھیاں دی دے وچ ہاں۔ ہاں جی۔ انہاں دی مہربانی ہے۔ ہاں جی۔ تے باقی انشاءاللہ تعالیٰ جے نا ساڈے ڈنگ جے نا ایہہ اس طرح ہی جے نا نہیں رہنے ہن گے۔ ہاں جی۔ اللہ تعالیٰ جے نا ضرور آپاں دے جے نا امی جان دے بدلے گا۔ ساڈی ایہہ خواہش نے ساڈا کمنٹ ہی کیتا کرن، لائک he کیتا کرن، ہاں جی۔ کیتے کرن۔ مینوں بہت بھل جاندی ہے تے میں مڑ لگ پوندی ہاں، مینوں کنہاں گلاں دی یاد نہیں آندی۔ ہاں جی۔ تے اوسے مڑ میں چپ کر جاندی ہاں تے جتنا اک وی میرے کول ہوندا ہے، اس ویلے میں اتنا اک پتراں دا ونڈا لینی ہاں۔ ہاں جی۔ امی جان، میرے واسطے جے نا روٹی نکالو، میں جے نا ناشتہ کر تے چلدا آں گیا، فیر جے نا پیکج پہلے لوا لینا تے کوئی جے نا ولاگ واسطے جے نا سامان اتوں جے نا پیسے بچ گئے تے اوہ وی جے نا خرید لواں گے۔ تے محمد عثمان تے جے نا ادھی روٹی جے نا تقریباً کھادی کھلا ہیگا۔ ہاں جی، آہ روٹی توں لا لے تے شاہین ہوراں دی میں ادھر رکھ دتی ہن، مڑا کے۔ ہاں جی۔ اور تے ہن جے نا میں روٹی کھان لگا، اگر کسے بھین بھائی نے جے نا کھانی ہیگی تے ستی ویر جے نا بسم اللہ ہیگا، آ سکدے ہو اور جے نا روٹی کھا سکدے ہو گے۔ اسی تے جے نا مرچاں نال ہی کھا رہے آں گے، پتہ نہیں تسی کیہڑا کھاندے نے۔ جیہڑی مسی لونی ہے، اوہ وی کھاویں تے آپاں وی کھاویں۔ ہاں جی۔ ہاں جی۔ میں جتنی ایہہ کہے تے اتنی تاں آپاں صلح مارنی وی۔ ہاں جی، بالکل۔ اور تاں میں جے نا شہر جا رہیا ساں تے لیکن جے نا بھائی صدی نے کہیا جے نا اوتھے ہی تساں مکی جے نا ویچنی ہیگی، ایتھے جے نا مینوں وی ویچ دیو۔ ہن بھائی صدی کول پچھدے آں کہ کنا ریٹ جے نا لاندا ہیگا۔ بھائی صدی، تسی کنا ریٹ لاندے نے؟ 2000 یا 2200 ہے۔ ہاں جی۔ چلو کہ صاف تاں ہے نا باقی؟ ہاں، صاف ہے۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے، نیچے لا چلدے آں، فیر تولدے آں کنی ہوندی ہیگی۔ تے باقی مدثر علی جے نا آدھی بیٹھک اتے جے نا اپنے گانڈے رکھے ہوئے سی، تے ادھرلی سائیڈ تے جے نا سادے جے نا پڑے ہن گے، کجھ جے نا نیچے پئے ہن گے۔ باقی نیچے والے جے نا استعمال کر لیندے آں، تے اس توں بعد جے نا ایہہ چھت والے جے نا استعمال کر لیساں۔ باقی ہن جے نا مکی نیچے لا چلدے آں گے، اوتھے جے نا بھائی دا کنڈا ہے گا، اوتھے جے نا تولدے آں گے، ویکھدے آں گے کنی ہوندی ہے گا، اور جے نا پیسے لا تے جے نا چلدے آں گے شہر۔ اک تے جے نا پیکج لوانا ہے گا، تے باقی جے نا کجھ سامان جے نا خرید لواں گا، کوئی ولاگ بناون واسطے جے نا کوئی ریسپی وغیرہ جے نا بنا تے تہاڈے بھین بھائی نال شیئر کر دیواں گا۔ وزنی تاں کافی ساری ہے گی، 20 کلو توں جیہڑا زیادہ ہی لگدی ہے گی۔ باقی جیہڑا چل تے ویہندے آں کنی ہوندی ہے گی۔ اور تاں بھائی ہن جیہڑا مکی تلدا پیا ہے گا، دیکھدے آں کنی ہوندی ہے گی۔ 35۔ 35 کلو؟ ہاں جی، 20 کلو توں جیہڑا زیادہ ہی ہوئی ہے گی ماشاءاللہ۔ تے باقی ایندا جیہڑا پیسے بنا دے، فیر جیہڑا مینوں دے دے، میں جیہڑا شہر جانا ہے گا، پیکج لوانا، کوئی جیہڑا کم ہور ہی ہے گا۔ اور تاں میں ہن جیہڑا شہر جا رہیا ہاں گا، تے باقی جیہڑا موٹر سائیکل ہے، مینوں لگدا پٹرول جیہڑا ختم ہویا پیا، اتھوں جیہڑا بھائی صدیق کول پوا لینا ہے گا پٹرول۔ چلو ادھا لیٹر جے دے دیو۔ پٹرول جیہڑا پوا لیندے آں گے تے فیر جیہڑا شہر چلدے آں گے۔ اور تاں پیکج جیہڑا میں لوا لیا آ گیا، تے ہن جیہڑا گھر چلدے آں گے۔ باقی جیہڑا دوسرا سودا وغیرہ جیہڑا نہیں لیندے آں گے، او جیہڑا صبح ہی لواں گے، تے اور جیہڑا تہاڈے بھین بھائی نال جیہڑا شیئر کراں گے کی شے لینی آ گی۔ باقی اتھوں جیہڑا پیکج لوا لیا گا۔ اور تاں میں جیہڑا پیکج لوا تے گھر پہنچ آیا گا، تے اور امی جان تے محمد عثمان جیہڑا پٹھے وڈھ تے جیہڑا آ گئے ہن گے۔ ہنے جیہڑا آئن گے پٹھے جیہڑا لا تے۔ مڑ ہک جنا ہا، اس آکھیا، "امی، میتھوں ہک جنے توں پٹھے نہیں وڈھیندے۔" ہاں جی۔ جیہڑا تہاڈا ابو آ، اوندا دے دوست فوت ہو گیا، تے اس جنازے نال جا رلنا ہو۔ ہاں جی۔ تے اس آکھیا بھئی چلو توں نال عثمان دے چلی جا، جا تے رل تے پٹھے وڈھ لو۔ تے شان علی پت مڑ توں یا تے پیکج لواونا ہا۔ ہاں جی۔ تے او توں اودے لواون گیا تے میرے تے اج ہتھ تے داتری بہت۔ ہاں جی، پہلی وار جیہڑا امی جان پٹھے جیہڑا وڈھن گئی تے اور جیہڑا اپنے ہتھ جیہڑا چوٹ لوا تے آ گئی۔ لگ گئی آ، جیہڑا اتلا سارا ناہوں وی ہے نا، سارا ناہوں اڈ گیا داتری دی چینج نال، داتری نوں دندے لگے ہوئے آ۔ ہاں جی۔ تے اوندے نال کر کے ہیٹھ پکا روڑا آ گیا تے اونے نے داتری ماری ہے تے روڑے دی اتوں داتری اڈی ہے تے میرے ناہوں تے آ تے لگی ہے۔ امی جان، اللہ تعالیٰ نے جیہڑا بچا لیا ای، کیونکہ جیہڑا ساری انگل تے جیہڑا لگ جاندی تے فیر تے جیہڑا ساری انگل جیہڑا وڈھی جانی آئے گی۔ بڑی زیادہ جیہڑا ناہوں ہے، ناہوں دی پیڑ بڑی زیادہ۔ ہاں جی، امی جان۔ ایہہ نا چرکا وی گھلنا جب نہیں گھلدا۔ ہاں جی۔ ناہوں اتوں جیہڑا سارا وی ہے نا، ایہہ سارا لہہ گیا تے پٹی گیا۔ ہاں جی۔ امی جان، نہیں تینوں ول آندا تے فیر جیہڑا نہ وڈھے آ گیا، میں آ جاواں سو اس تے مڑ محمد عثمان تے میں رل تے جیہڑا وڈھ لوی آ پٹھے۔ ربی جیہڑی تقدیر واہنی ہووی، میں آکھیا عثمان کلا جنا جاندا پیا تے اس کول نہیں وڈھینے، پیو دا۔ اگے ہی تے امی جان جیہڑا محمد عثمان ہی وڈھ لیندا آ گیا، توں جیہڑا راہن دیویں آ گئی۔ او اک نال ایہہ وی آئی آ جیہڑی نے کھوتی ریڑھی وی منگ تے لایا آ، میں صبح وی کھرے او دیسن یا نیسن، اتنا ٹائم ہو گیا، گاں بھکھی کھڑی ہوئی ہے۔ ہاں جی۔ میں آکھیا چلو اج دے وی وڈھ لیندے آں تے صبح دے وی وڈھ لیندے آں تے چلو مڑ نا۔ میں کہیا صبح پچھلے پہر مڑ چا تے چلو وڈھ لیندے آں۔ ہاں جی۔ تے اس وجہ نال شان علی مڑ توں گیا ہویا ہا شہر، تے مڑ کوئی چیز بنی وی ہے، لے آئے کہ نہیں بنی ہے۔ امی جان، پیسے تے ماشاءاللہ جیہڑا مکی واہوا سارے ملے ہن گے، تے باقی جیہڑا میں کائی شے لیاندی نہیں ہے گی، کیونکہ جیہڑا صبح جیہڑا آپاں کوئی شے جیہڑا ریسپی وغیرہ جیہڑا بنائی تے او جیہڑا صبح ہی اتھوں جیہڑا شہروں جا تے میں جیہڑا سامان خرید لیساں۔ چلو ٹھیک ہے پت۔ ہاں جی۔ اج جیہڑا کوئی شے لیاندی تے فیر جیہڑا اک تے جیہڑا خراب ہو جاوے صبح تک۔ اج والا تاں آپاں جیہڑا ولاگ آپاں دے کمپلیٹ ہی ہویا کھلا، کوئی تھوڑا بہتا ہی رہندا ہے گا۔ تے اج والے جیہڑا ریسپی نہیں بندی آئے گی۔ صبح والے ولاگ جیہڑا ریسپی بنا تے جیہڑا بھین بھراواں نال شیئر کراں گے۔ چلو ٹھیک ہے۔ ہاں جی۔ پٹھے کتر لینے آں تے گھت لینے آں، اسی نے ٹوکا چ لیندا۔ ہاں جی۔ تے میں اینوں کترینی آں۔ نہیں امی جان، توں جیہڑا گھر چل، میں کترا لینا، اگے جیہڑا کافی جیہڑے امی جان تینوں چوٹ لگ گئی۔ ہک جنا ٹوکے دے اُتے نہ ہو کھلوتا، دو جنے کھلوتے ہن، ساؤ تقدیر واہ جاندی ہے، ٹوکا ہوندا ہے بھئی اودوں ہتھ۔ ہاں جی امی جان۔ چھوٹے چھوٹے پٹھے ہن وچ نا، عثمان علی دی آ ویکھے نا، اگے وی انگلی وچ ایویں دیاں ہی آئیاں۔ ہاں جی۔ تے ہن میں نا ٹوکا محمد عثمان، توں اودوں جا ٹوکا چلا، فیر جے میں آ گئی۔ پٹھے لاہ لینا، میں لاندا آ گیا۔ جا چلا لے۔ توں ٹوکا چلا۔ پٹھے لاہ لینا، جا۔ فیر آپاں رل تے جے نا کتردے آں گے پٹھے۔ بھوئیں اگوں چا لیساں، ایہہ پراں پیا ہویا گیا، وچوں کڈھ لیساں۔ اک جے نا ایہہ ٹوکا ای خراب ہیگا، چاچو ہوراں دا ہیگا، تے باقی جے نا ایندا بورڈ وغیرہ جے نا نواں پوان والا ہیگا۔ اتھوں جے نا نال ٹانکا لانا پوندا تے اگلی سائیڈ توں جے نا چلانا ہوندا۔ امی جان، ادوں جے نا چلاویں چا کر۔ محمد عثمان، توں چلا لے۔ امی جان، توں گھر چلی جا۔ اے میں لا لیساں امی جان۔ توں گھر وگ جان دے۔ باقی امی جان جے نا دودھ آئے گا، تے اوندے جے نا ہلدی پا تے جے نا او پی لے، او صحیح ہوندا ہے زخم واسطے۔ ہاں جی، یا چاہ بنا لے، چاہ بنا لے فیر۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے، جا امی جان توں چاہ بنا تے جے نا او پی لے، ساڈے واسطے جے نا بنا دیویں، صبح آپاں جے نا چاہ نہیں پکائی جائے گی۔ تے محمد عثمان جے نا کتردا پیا ہیگا، اتھوں جے نا ریڑھی دے اتوں ہی کتر لینے آن گے۔ محمد عثمان، میں نا کیہڑے ریڑھی والے ہن گے، ہن ایہہ کتر لیندے آں گے تے باقی صبح واسطے رکھ دیندے آں۔ ہاں جی، انجے کر لیندے آں گے۔ اور تے اساں پٹھے کتر تے گان جے نا پا دتے ہن گے، تے ہن امی جان جے نا چاہ بناندی پئی ہیگی۔ دودھ ابل گیا۔ ہاں جی۔ ہن میں نا پتی پا لینی ہے تے کھنڈ وی نا۔ ایہہ ساتھ تساں میرے توں پٹدی وی نہیں پئی ہے جے۔ ہاں جی، کیونکہ امی جان جے نا ہتھ جے نا تھوڑا جے نا ٹھیک ہے نا، بڑی ادھا نہ لاہ گیا نال، تے تکلیف اس دی لینے بہت زیادہ ہوندی پئی ہے نا۔ اور لے امی جان، میں پاٹ دیندا۔ کھنڈ پا لینی تے پتی جیہڑی ہے نا، او مینوں پا کے دے، پتی میں پا لینی۔ اے لے امی جان۔ باقی اللہ بچا گیا، امی جان جے نا ناہوں ہی لتھا ہیگا، اگر انگل جے نا ساری کٹی جاندی تے فیر تے جے نا کافی مسئلہ بننا۔ او نا روڑے دے اُتے لگی ہے داتری، تے اودوں لگ کے تے ہتھ تے لگی ہے، ساہ سارا بن گیا۔ ہاں جی۔ زخم ایویں معلوم نہیں ہوندا، اور لگا ساہ سارا۔ ہاں جی۔ اللہ کرسی تے ٹھیک ہو جاسی۔ ہاں جی، امی جان کوئی جے نا ٹیکا شیکا جے نا جا تے لوا لے، محمد عثمان نال وگ جاویں۔ میں جے نا ولاگ کمپلیٹ کر لینا تے میں جے نا تے نال چلا جاساں۔ اللہ سوہنا۔ ہاں جی۔ عثمان علی آندا، او وی پی لوے چاہ تے توں وی پی لے، اونوں سہی میری پی لینی چاہ پتی پی لے، سہی نے اگے تھاپی تھپدی وتی۔ ہاں جی۔ تے کپڑے دھوون والے پئے ہوئے نیں، میں آہنی آں بھئی صائمہ نوں توں کپڑے دھو لے، میرے کول تاں نہیں ہوندے کدے۔ ہاں جی۔ او دھو لیندی ہے۔ ماشاءاللہ، چاہ جے نا تیار ہوئی کھلی ہے۔ ہاں جی۔ اک ابالا ہور پونا تے بس ابالے پوندے پئے۔ ہاں جی۔ اور تے چاہ جے نا اساں پی لئی ہیگی، تے ہن جے نا امی جان تے میں شہر جا رہے ہاں گے، کیونکہ امی جان نوں جے نا انگل تے کافی ساری چوٹ لگ گئی۔ باقی جے نا اتھوں کوئی پٹی وغیرہ جے نا کرا تے آندے آں گے۔ تے اور اج دا تہانوں تمام بھین بھائی نوں ساڈا ولاگ کیہو جیہا لگا، کمنٹ کر کے جے نا ضرور دسیا۔ اور شان فیملی ولاگ نوں تمام بھین بھائی دی جے نا سپورٹ دی ضرورت ہے، تہاڈی سپورٹ نال جے نا ساڈا چینل کامیاب ہونا ہیگا۔ تے اور شان فیملی ولاگ نوں تساں تمام بھین بھائی جے نا سپورٹ کرنی ہیگی۔ تے اور اج دا ولاگ میں اتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔